بسم الله الرحمن الرحيم.
ਗੱਡੀ ਦਾ ਹਾਦਰ ਦੇ ਉਹ ਤੇ ਨੰਬਰ ਸਿਆ ਦੇ ਗੱਡੀ ਦਾ ਨੂੰ ਦੋ ਦਾ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਫਿਰ ਬੱਚੇ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨੀ ਪਾਉਣਾ ਬੱਚੇ ਬਾਹਰ ਨਿਕਲੇ Thank you.
حضرات گرامی قدر انتظار دیا گھڑیاں ختم جنہ مہمانا دی انتظار دے وچ اے پبلک خدادات بیٹھی ملک پاکستان دی ایک نامور ہستی چیئرمین حاجی افتخار صاحب آپ بڑی اپنی سکت دے نال اے ہاتا اے تقسیم انعامات دے وچ اے پیر نجات شاہ جی میں مہمان گرامی دی آمد دے اُتے قدر دے نال سنان لگا کس شیر کی آمد ہے کہ رنگ کانپ رہا ہے رنگ تو کیا چرخ کوہن کانپ رہا ہے شیروں کے پتے پانی ہے ہر رستم کا جگر کانپ رہا ہے سچ بسم اللہ چہرے اپنے پورے پنڈ دی طرفوں انہاں جی آیا نو پیر نجات شاہ صاحب انہاں دے نال موجود انہاں دی پوری سنگت انہاں دے نال موجود اور بڑی خوشی دی مسرت دی گل ہے کہ مہمان جڑا اللہ دی اے نعمت ہوندا ہے اے مہمان نکل اے ساڈے ہر دل عزیز مہمان جناب چیئرمین حاجی افتخار صاحب مدینہ تو بمائے اپنی سنگت تشریف لے آئے جی آیا نو سچ بسم اللہ جی آئے ہاں جی اے جڑے بندے کھڑے نے جی نشستاں تے بہو وقت دی نزاکت نو ملوزے خاطر رکھو ٹائم کسی دی انتظار نہیں کرتا اقبال احمد ٹھیکیدار مدینہ وہ بھی اگے تشریف لے آو جی اور جناب خان صاحب مدینہ دی وہ بھی جناب اگے تشریف لے آو سید علی شاہ سید یاسر عباس دنیا تو پیر سید رضا شاہ صاحب تم نہیں سوڑا اے سٹیج تے تشریف لے آو جی تاکہ تقسیم انعامات دا پروگرام ٹائم دے اندر اندر ہو جائے کیونکہ استاد اسحاق صاحب اگے تشریف لے آو سید باوشاہ صاحب پسران سید داد شاہ صاحب اور افتخار شاہ صاحب باوے آنر شاہ صاحب زادے اپنے برادر نسلی جناب سید عمران شاہ دی نمائندگی کر دیا ہے اگے تشریف لے آو جی میرا خیال ہے مہمان گرامی تشریف لائے نبیل صاحب تے پروگرام دا آغاز کریے ہر کام دا جڑا ہے اے آغاز تلاوت قرآن مجید فرقان حمید اللہ دی اس پاک کتاب دی کیتا جاندا ہے کیونکہ اے ساڈے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے نازل ہوئی اور مسلماناں دی اے کتاب پورے جہان دے تے باقی کتاباں دی افضل او دی تلاوت واسطے میں دعوت دے دین لگا جناب ملک پاکستان دے نامور سلاکار بھی ہیں تلاوت بھی کرن دے اور سلاکاری مصطفیٰ بھی کرن دے عامر انور فریدی صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم
ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ